امی جی۔ ہاں جی بیٹے۔ تہاڈی اک دھی آ جی، امریکہ دے وچ رہندی، رومیسا سسٹر جی۔ ہاں جی۔ اوہ کہندے، ماں جی، تہاڈیاں دعاواں اللہ پاک نے قبول کر لئیاں جی۔ ہاں جی۔ تے ماں جی، اللہ پاک نے 9 سال بعد مینوں دوہاں بچیاں دی امیدداری کر دتی جی۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اللہ، ماشاءاللہ۔ جی امی جی، تے نال ماں جی، رومیسا سسٹر کہندے آ کہ ماں جی، ہن مینوں دسو، ایتھوں امریکہ دے وچوں پاکستان تہاڈے واسطے کی گفٹ، کی تحفہ اپنی ماں جی واسطے بھیجاں جی؟ میری بیٹی، مینوں کسے گفٹ دی نہیں ضرورت، صرف ایہہ آ کہ اللہ نوں نہ بھلیں، اللہ نوں ہر وقت یاد رکھیں۔ پت، کوئی نیکی تیری کیتی ہو تے اللہ دے پسند آ گئی آ، تیری گود ہری کر دتی آ۔ کہ پت، توں اللہ نوں ہر وقت یاد رکھنا کہ پت، درخت پھل والا جھک جاندا آ، جھک کے رہنا۔ میری دھی، کسے نوں برا نہیں کہنا، تیرے پر اللہ نے کڈا کرم کیتا آ۔ تے پنج وقت نماز پڑھنی آ، سورۃ النساء پڑھنی آ، ہر ٹائم اللہ دے اگے عرض کرنی میری بیٹی نے کہ اللہ، تیرا لکھ لکھ واری شکر آ کہ اللہ نے پت تیرے پر کرم کیتا۔ بالکل ایہہ یاد گل رکھیں کہ اللہ نے کرم کیتا۔ پت، بندہ کوئی کسے کاسے جوگا نہیں، میں اینے جوگی نہیں ہیگی۔ تے پت، اللہ نے تیری سنی۔